بلھے آکھیا، عشق دی ریتاں کسے دی سمجھ نہ آئیاں۔ جو کوئی سانوں رائیں آکھے، بہشتی پینگھاں پائیاں، تے جو کوئی سانوں سید آکھے، دوزخ ملن سزائیاں۔ شروع خدا دے ناموں، جس دا جوڑ جواب نہ کوئی، جس دی رحمت بخشش والا، انت حساب نہ کوئی۔ پیارے ویکھن والیو، پنجابی زبان و ادب تے ثقافت دے فروغ، وادھے تے چڑھتل دے لئی شروع کیتے جان والے یوٹیوب چینل میلہ ٹی وی دے اتے تہانوں دل دیاں ڈونگھیائیاں توں ست بسم اللہ تے جی آیاں نوں آکھنے آں۔ صاحبو، اسی اپنے اک پچھلے ولاگ دے وچ پنجابی زبان و ادب دے راج کوی، معروف صوفی شاعر، ساڈے پنجابی ادب دے کلاسیکل پوئٹ حضرت بابا جی بلھے شاہ صاحب سید پاک دے دربار شریف دی تہانوں زیارت کروائی، اوہناں دی شاعری بارے تہانوں جانکاری دتی۔ اج اسی فیر تہانوں نال لے کے شہر قصور جا رہے ہاں۔ اج اسی تہانوں شہر قصور دے وچ آسودۂ خاک بابا جی بلھے شاہ صاحب سید دے استاد ذی وقار حضرت مخدوم حافظ غلام مرتضیٰ قصوری دے دربار شریف تے کھڑاں گے۔ اوتھے فاتحہ خوانی کریا جے۔ تہانوں آپ جی دے استاد ذی وقار بارے ایہہ وی دسدے چلیے کہ حضرت حافظ مخدوم غلام مرتضیٰ قصوری اپنے ویلے دے بڑے اجل تے بڑے جید عالم دین سن۔ حضرت بابا جی بلھے شاہ صاحب سید توں علاوہ حضرت پیر وارث شاہ صاحب سید وی اوہناں دے ہی شاگرد رشید سن۔ آپ جی دے بارے آکھیا جاندا ہے کہ آپ جی دے مدرسہ دے وچوں جس جس طالب علم نے وی زانوِ تلمذ طے کیتے، اوہ اپنے وقت دا عظیم عالم دین تے عظیم ولی اللہ وی بن گیا۔ آپ جی دی اک ہور بڑی مشہور گل تساں ضرور سنی ہونی ہے کہ جدوں پیر وارث شاہ سید قصہ ہیر رانجھا تصنیف کر کے تے اپنے استاد گرامی دی خدمت دے وچ جا کے حاضر ہوئے تے آپ جی دے قصہ دی شہرت پہلے ہی استاد ہوراں تائیں پہنچ چکی ہوئی سی۔ آپ جی جس ویلے جا کے سامنے اوہناں دے بارگاہ دے وچ پیش ہوئے تے پیر وارث شاہ سید ہوراں نے نیوں کے اپنے استاد گرامی نوں سلام پیش کیتی تے غصے دے نال حضرت حافظ مخدوم غلام مرتضیٰ قصوری صاحب نے منہ پھیر لیا۔ آپ جی نے فرمایا، مینوں دو اپنے شاگرداں دے اتے بڑا ہی مان تران سی تے دوویں ہی سید، اک حضور بابا بلھے شاہ تے اک پیر وارث شاہ توں، پر مینوں بڑا ہی دکھ ہوندا اے بھئی بلھے شاہ نوں پڑھایا تے پڑھ لکھ کے، علم حاصل کر کے، عالم فاضل بن کے اس سرنگی پھڑ لئی تے گیت تے کافیاں لکھن لگ پیا۔ تے جے تینوں پڑھایا بڑے مان نال تے بڑا لائق فائق شاگرد وی سیں توں میرا، لیکن توں جا کے سنیا ہیر تے رانجھیاں دے عشقیہ تے رومانوی قصے لکھدا پھرنا ایں۔ پیاریو، ادب دا زمانہ سی۔ رائٹرز لکھدے نیں کہ پیر وارث شاہ سید ادب دے نال اپنے استاد گرامی دی خدمت دے وچوں اٹھ کے تے پچھاں ہو گئے، اپنے باقی ساتھی شاگرداں دے وچ جا رلے۔ اک دن، دو دن، ترے دن اوتھے ہی آپ جی دی خدمت دے وچ ہی رہے، قصور ہی اپنے اوسے مدرسے دے وچ ہی قیام پذیر رہے، جتھے آپ نے اپنے استاد حافظ ہوراں کولوں مروجہ تعلیمات دینی تے دنیاوی حاصل کیتیاں سن۔ فیر وی لاڈلے تے لڈکے شاگرد سن تے نالے اساتذہ کرام جیہڑے ہوندے نیں، اوہ اپنے طلباء نوں اپنی اولاد جاندے نیں۔ شاگرد اوہناں نوں دھیاں پتراں وانگوں پیارے ہوندے نیں۔ چوتھے پنجویں دن حافظ ہوراں دے دل وچ موج آئی تے آکھن لگے، "او وارثا، اراں آویں نا۔" اوتھے پھردا ٹردا جو وارث دسدا ہی روز، تے استاد ہوراں نوں وی اس گل دا احساس تے ہوندا سی کہ میرے جھڑکن دے باوجود ایتھوں گیا نہیں تے ایتھے ہی لگا پھردا ہے۔ تے استاد ہوراں نوں ایہہ وی محسوس ہوندا سی، اوہناں نوں احساس ہوندا سی کہ میری شفقت دا طلبگار اے۔ اک دن فیر موج وچ آ کے بلا لیا پیر وارث شاہ سید ہوراں نوں تے کول بہا کے آکھن لگے، حضرت حافظ مخدوم غلام مرتضیٰ قصوری، بھئی سنا ہاں وارثا، کی لکھیا ای؟ تے مورخین لکھدے نیں، محققین لکھدے نیں بھئی پیر وارث شاہ سید نے اپنی کتاب ہیر رانجھا دے آخری صفحات دے اتے جیہڑا ہیر رانجھا دی کہانی دے مختلف کرداراں دا تعارف کروایا ہویا نا، مختلف پاتراں دا دسیا ہے بھئی رانجھا کون ہے، ہیر کون ہے، ماں کون ہے، عزرائیل کون ہے، کھیڑا کون ہے، قیدو کون ہے، مسجد دا کی مقام تے کاہدی تمثیل ہے مسجد، اوہ سارا قطعہ جیہڑا ہے اوہ پیر وارث شاہ سید ہوراں نے استاد ہوراں نوں سنایا۔ تے رانجھا روح تے ہیر کلبوت جانو، نال عقل دے میل ملایا ای۔ تے وارث شاہ میاں لوکاں کملیاں نوں قصہ جوڑ کے خوب سنایا ای۔ جدوں اس شعر تے، یعنی اس اپنے قطعے دے مقطعے تے پہنچے تے آپ دے استاد گرامی جیہڑے نیں، اوہناں نے اپنے سر دے وچ دوہتھڑ مارنے شروع کر دتے تے اوہناں آکھیا، "او میرے سر چ پانی پاؤ۔" جدوں شاگرداں نے اوہناں دے سر دے وچ پانی پایا، اوہناں دی طبیعت بحال ہوئی تے پیر وارث شاہ سید نوں اٹھ کے تے چم کے آکھن لگے، "او وارثا، ایہہ سچے موتی سن تے مونج دی رسی چ پرو کے لے آئے آں۔ ایہہ دنیا دار تیرے کلام نوں کیویں سمجھن گے؟" تے پیر وارث شاہ سید ہوراں آپوں وی اپنی کتاب وچ لکھیا ہے کہ بنا جان پچھان دے کون سمجھے بولے بولیاں جو وارث شاہ میرا۔ جنہوں پوری قرآن پاک دی، احادیث مبارکہ دی تعلیم نہیں، اوہ بابا جی بلھے شاہ صاحب سید تے پیر وارث شاہ صاحب سید دے کلام نوں کدوں سمجھ سکدا ہے؟ ایہہ واقعہ تے میں تہانوں سنایا انہاں دوواں سیداں دے استاد ذی وقار، استاد گرامی جناب حضرت حافظ مخدوم غلام مرتضیٰ قصوری دے تعارف دے وچ کہ آپ کس قدر وڈے قد کاٹھ دے عالم دین سن۔ تے ایہہ دوویں پنجابی زبان و ادب دے عظیم ترین راج کیوی، ایہہ اوہناں دے شاگردان رشید سن۔ شاہ عبداللہ بلھا بنیا، شاہ عبداللہ بلھا بنیا، واہ واہ رند فقیر کڑے۔ شاہ عبداللہ او بلھا نچیا تے بھانبڑ مچیا، بلھا نچیا، بھانبڑ مچیا، عشق دی ایہہ تاثیر کڑے۔ شاہ عبداللہ بلھا بنیا، واہ واہ رند فقیر کڑے۔ شاہ عبداللہ۔ پیارے ویکھن والیو، اسیں تہانوں نال لے کے داتا صاحب دی نگری شہر لاہور دے وچ آئے ہوئے آں۔ ایہہ مرقد پر انوار اے حضرت بابا جی بلھے شاہ صاحب سید دے پیر و مرشد، اوہناں دے ہادی، اوہناں دے راہبر حضرت حافظ شاہ عنایت قادری تے شطاری، ایہہ اوہناں دا مرقد پر انوار اے۔ حضرت شاہ عنایت قادری ذات دے ارائیں سن تے پیشہ اوہناں دا کاشتکاری سی، باغبانی فرماندے ہوندے سن۔ حضور بابا جی بلھے شاہ صاحب سید سن تے حضور بابا جی بلھے شاہ صاحب سید نے کدی اپنے سید ہون تے مان تے نہیں سی کیتا۔ ذات پات دے یا طبقاتی تفریق دے بابا جی بلھے شاہ صاحب کدی وی قائل نہیں سن۔ آپوں اپنے اک شعر چ لکھدے نیں بھئی چل بلھیا اوتھے چلیے جتھے سارے ہی ہوون انھے، تے نہ کوئی ساڈی ذات پچھانے، نہ کوئی سانوں منے۔ پر جدوں حضرت بابا جی بلھے شاہ صاحب سید نے شاہ عنایت قادری ہوراں نوں اپنا پیر و مرشد من لیا تے ایہناں دی خدمت دے وچ رہ کے منازل سلوک طے کرن لگ پئے، تے بابا جی سید بلھے شاہ دے لگ دے لانے جیہڑے سن، اوہناں نوں بڑی نموشی محسوس ہوئی۔ اوہناں بلھے شاہ صاحب نوں طنزاں کردیاں رہنا، پھبتیاں کسدیاں رہنا بھئی توں سید سیں تے توں اک ارائیں نوں مرشد اپنا من لیا، ہادی بنا لیا۔ تے حضور بابا جی بلھے شاہ صاحب سید اپنے مرشد پاک دے عشق دے وچ چور سن۔ آپ جی دی اک بڑی مشہور کافی اے، جیہڑی حضور بابا جی بلھے شاہ صاحب سید نے پرتاوے دے وچ اپنے انگاں ساکاں نوں جواب دیندیاں ہویاں لکھی سی۔ اوہ اس طرح اے بھئی بلھے نوں سمجھاون آئیاں بھیناں تے بھرجائیاں، من لے بلھیا ساڈا کہنا، چھڈ دے پلہ رائیاں، آل نبی اولاد علی نوں توں کیوں لیکاں لائیاں؟ تے حضور بلھے شاہ اگوں فرماندے نیں، بلھے آکھیا عشق دی ریتاں کسے دی سمجھ نہ آئیاں، جو کوئی سانوں ارائیں آکھے بہشتی پینگھاں پائیاں، تے جو کوئی سانوں سید آکھے دوزخ ملن سزائیاں۔ ارائیں سائیں سبھنیں تھائیں رب دیاں بے پرواہیاں، تے سوہنیاں پراں ہٹائیاں، تے کوجھیاں لے گل لائیاں۔ الف اللہ دل رتا میرا، مینوں بے دی خبر نہ کائی، بے پڑھیاں کجھ سمجھ نہ آوے، الف دی لذت آئی۔ تے عین تے غین دا فرق نہ جاناں، ایہہ گل الف سمجھائی۔ تے بلھیا قول الف دے پورے، جیہڑے دل دی کرن صفائی۔ صاحبو، ایہہ کافی جیہڑی اے، ایہہ کوزے دے وچ دریا بلکہ سمندر بند کیتا اے توحید دا۔ حضور بابا جی بلھے شاہ صاحب سید نیں۔ ایہدا تراندی نظرے جیہڑا ترجمہ اے، اجمالی جیہا ترجمہ، اوہ میں تہاڈی خدمت وچ پیش کرنا، کیونکہ ایہہ کافی متقاضی اے اس امر دی کہ اک پورا ولاگ صرف ایہدے بارے گل بات سناندیاں ہویاں بنایا جائے۔ ایہدا بڑا وڈا ترجمہ اے، ایہدا تھوڑا جیہا ترجمہ نہیں۔ اس واسطے ایہدا پورا ترجمہ انشاءاللہ، اللہ پاک سچے صاحب حیاتی دتی تے تہاڈی خدمت دے وچ اپنے اک دوسرے ولاگ دے وچ پیش کراں گا اور پورا اک ولاگ اس کافی دے اتے کراں گا۔ اج صرف اینا تہاڈی خدمت دے وچ عرض کراں گا کہ حضور بابا جی دی ایہہ کافی وحدت دے رنگ دے وچ رنگی ہوئی اے۔ فرماندے نیں پئے بھئی الف اللہ دل رتا میرا، مینوں بے دی خبر نہ کائی۔ حروف ابجد دا سب توں پہلا حرف الف اے تے اللہ پاک سچے صاحب دا ذاتی ناں اللہ، اوہدا وی پہلا حرف الف اے۔ آہندے نیں الف نے ہی مینوں جکڑ لیا، الف دے ہی سحر دے وچ میں مسحور ہو چکیا۔ اللہ پاک سچے صاحب دے مبارک ناں دا پہلا حرف جیہڑا اے، اوہدے سحر دے وچ ہی مبتلا ہو چکیا واں، مسحور ہو چکیا واں۔ اودوں باہر نکلن دی حاجت ہی نہیں رہی، میں لوڑ ہی نہیں سمجھدا۔ بے جیہڑا اے اوہ تے اگلا حرف اے، حروف ابجد دا دوسرا حرف اے۔ مینوں الف توں ہی ویہل نہیں۔ دوسری گل، الف اللہ دل رتا میرا، مینوں بے دی خبر نہ کائی۔ بے صوفیائے کرام، اولیائے عظام، خاص طور تے میرے بابا جی جنہاں کول میں بہہ کے تے گل کرن جوگا ہویا واں، اوہ فرماندے نیں بھئی بے ماسوا اللہ، غیر اللہ، بے بغیر دا اے، یعنی بے توں مراد اوہ تمام چیزاں جیہڑیاں اللہ پاک توں بغیر نیں، ماسوا اللہ نیں، غیر اللہ نیں، اللہ پاک توں علاوہ نیں، اللہ پاک توں بغیر نیں۔ الف اللہ دل رتا میرا، مینوں بے دی خبر نہ کائی۔ اللہ پاک دے رنگ نے ہی میرا دل رنگ لیا۔ اودوں چنگا قرآن پاک چ آیا، ہور کیہڑا رنگ اے؟ تے اللہ پاک میرا خالق، میرا مالک، قادر، قادر مطلق تے مختار کل، اوہدے ہوندیاں مینوں ہور کسے دی حاجت ہی نہیں رہی۔ بے نوں میں جاندا ہی نہیں۔ اللہ پاک دے ناں پاک توں، اوہدی ذات پاک توں علاوہ مینوں ہور کسے ول رجوع کرن دی، جان دی ضرورت ہی نہیں۔ اسے گلوں تے حضرت بابا جی بلھے شاہ صاحب سید نوں موحد لاثانی آکھیا جاندا اے کہ ایسے توحید پرست، آپ دا کلام توحید نال بھروچا ہویا اے تے رنگیا ہویا اے۔ لاثانی موحد، مثال ہی کوئی نہیں ایسی جیسے توحید پرست بابا جی بلھے شاہ صاحب۔ آپ جی ہور اپنی اک کافی چ وی لکھدے نیں کہ علموں بس کریوں یار، اکو ہی الف تیرے درکار۔ تے آپ جی کلے نہیں، حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے، آپ جی دی وی اک بڑی ہوئی مٹھڑی کافی اے، جیہدا پہلا مکھڑے دا مصرع اے، الف گیوس دل کھس وے میاں جی۔ کہ الف نے ہی، اللہ پاک جی دے ناں دے پہلے حرف نے ہی میرا دل کھس لیا، جت لیا۔ میرے کول نہیں رہیا میرا دل، الف وچ جا وڑیا، الف دے رنگ چ رنگ گھتا ہے۔ علی حیدر ملتانی اک بڑے پیارے شاعر ہوئے نیں۔ اوہناں دا وی اک چو مصرعہ ہے، جیہدا پہلا مصرعہ ایہہ وے، بے بے دی بے نہ دس ملاں، اکو الف سدھا خم گھت آیا۔ تے اوہ یار کلوکڑی رات والا، اج بھیس وٹا کے وت آیا۔ تے صاحبو، اللہ پاک دے عشق دے وچ فنا ہون والے جیہڑے اللہ پاک دے صوفی تے اولیاء نیں، شاہ اسماعیل شہید شرع شریعت دے انتہائی پابند، مضبوطی دے نال پابندی کرن والے عالم دین سن۔ اوہناں نوں زاہد خشک دا وی لقب لوک دیندے رہے کہ اس قدر شرع شریعت دے پابند سن۔ لیکن اوہ ہی لکھدے نیں اپنی کتاب دے وچ کہ لوہے دا ٹکڑا جدوں کولیاں دے وچ بھکھ تے کولیاں دے وچ رکھ دتا جائے تے سڑدے بلدے کولیاں دے وچ کچھ دیر گزارے، اوہ لوہے دا ٹکڑا اوہ بھکھدے کولیاں دے انگاریاں دے وچ، اوہناں دی صحبت دے وچ کچھ دیر روے تے اک وقت آؤندا ہے کہ اوہ پورا اوہناں انگاریاں دی شکل وانگوں بن جاندا ہے۔ اور تمیز نہیں کیتی جا سکدی کہ کولے کیہڑے نیں دے وچ اوہ لوہے دا آہن پارہ، اوہ لوہے دا ٹکڑا جیہڑا رکھیا گیا سی، اوہ کیہڑا ہے۔ ایسا رنگ اس اگ دا اس لوہے دے ٹکڑے دے اتے چڑھ جاندا ہے۔ تے جے زبان اس لوہے دے ٹکڑے نوں مل جائے، جیہڑا کہ بھکھدے انگیاریاں دے وچ کچھ عرصہ گزار کے تپش تے جلن تے سڑن برداشت کر کے انگارہ بن چکیا ہے، تے جے اوہنوں اللہ پاک زبان عطا کرن تے اوہ آکھے گا نا بھئی رانجھا رانجھا کردی نی، میں آپے ہی رانجھا ہوئی۔ تے اللہ پاک سچے صاحب وی آکھدے نیں بھئی جیہڑے میرے بندے، میرے اولیاء، میرے نیک بندے، مومنین، بہت زیادہ میری عبادت کردے نیں، نفلی عبادات بے تحاشا کردے نیں، میرے رنگ چ رنگے جاندے نیں، محبت دا، میری عشق دا، میرے پیار دا ربط نہیں ٹٹن دیندے۔ تے حدیث قدسی ہے کہ میں فیر اوہناں دے ہتھ بن جانا جنہاں نال اوہ کم کردے نیں۔ میں اکھیاں اوہناں دیاں بن جانا جیہدے نال اوہ ویکھدے نیں۔ ایہہ ساری حدیث پاک وی تساں سنی ہوئی ہوئی ہے۔ تے اللہ پاک دا عشق مشروط ہے، شرط ایہہ وے کہ ایہناں صوفیاں وانگوں اللہ پاک سچے صاحب دے نال اس طرح ہی عشق کیتا جائے جس طرح اوہ لوہے دا ٹکڑا کولیاں دی گرمی، حدت، اگ، تپش، جلن، سڑن برداشت کردا ہے، بالآخر اوہناں دے نال اوہناں وانگوں ہی ہو جاندا ہے۔ تے پیاریو، بابا جی بلھے شاہ صاحب سید چونکہ فلسفہ وحدت الوجود نوں منن والے اک شاعر سن، تے فلسفہ وحدت الوجود کوئی عقیدہ نہیں، ایہہ اک حالت ہے۔ ایہہ اک حالت ہے جیہڑی اللہ پاک دے ولیاں دی ہو جاندی ہے۔ اللہ پاک دے عشق وچ، اللہ پاک دے نال وقت گزار گزار کے، اوہدا ناں لے لے کے، اوہدی صحبت وچ بہہ بہہ کے۔ تے فرماندے نیں الف اللہ دل رتا میرا، مینوں بے دی خبر نہ کائی۔ بے پڑھیاں کجھ سمجھ نہ آوے، الف دی لذت آئی۔ یعنی جدوں بے دی مینوں خبر ہی کوئی نہیں، بے نوں میں جاندا ہی نہیں، میں الف توں باہر ہی نہیں نکلدا، تے فیر مینوں الف دی اوہی لذت آؤنی ہے نا۔ ہور کسے شے نوں الف توں بغیر نہ میں ملنا، نہ اوہدی خبر رکھنا، نہ اوہنوں چکھ کے ویہنا، نہ اوہنوں ٹوہ کے ویہنا، نہ کدی اوہنوں اکھاں نال جا کے اوہدا درشن کیتا ہے، نہ کدی پیراں نال ٹر کے اوہدے تائیں گیا، تے اوہدے بارے فیر میں کی جاناں؟ بے پڑھیاں کجھ سمجھ نہ آوے، غیر اللہ تے ماسوا اللہ بارے مینوں کوئی سمجھ ہی نہیں۔ الف دی لذت آئی، اللہ پاک دے عشق وچ مستغرق رہنا۔ عین تے غین دا فرق نہ جاناں، ایہہ گل الف سمجھائی۔ کہ بلھیا قول الف دے پورے، جیہڑے دل دی کرن صفائی۔ جیہڑا اللہ پاک سچے دا ہو گیا، اللہ پاک اوہدا ہو گیا، اوہنوں کسے ہور دے بوہے جان دی لوڑ ہی نہیں رہندی۔ اللہ پاک آپے ہی اوہدے سارے مسائل حل کردے نیں، اوہدے سارے کم سواردے نیں۔ پیاریو، اوہ پنجابی چ آکھدے نیں بھئی گل مکی نہ سجن نال میری، تے ربا تیری رات مک گئی۔ تہاڈے نال گلاں کرن دا بڑا ہی سواد آ رہیا سی، پر گزارش ایہہ وے، میں تہانوں پہلے ہی آکھ بیٹھا ساں کہ اس کافی دا ترجمہ متقاضی ہے کہ بہت سارا ٹائم دتا جاوے، لیکن ولاگ ساڈا بڑا لما ہو گیا ہے۔ باقی حضور بابا جی بلھے شاہ صاحب دیاں کافیاں تے اس کافی دے اتے وی باقی گل بات اپنے اگلے کسے ولاگ وچ تہاڈے نال سانجھی کراں گے۔ اللہ پاک نبی پاک دے اس پیارے ربیع الاول شریف دے مہینے دے وچ اپنے پیارے نبی پاک دے صدقے پوری امت مسلمہ دے اتے احسان کرے تے اللہ پاک پیارے پاکستان نوں اپنی حفظ و امان دے وچ رکھے۔ ایہدے نال ہی تہاڈے توں اجازت لین توں پہلے اک بینتی ضرور کراں گا بھئی پیاریو، ساڈے اس چینل نوں، میلہ ٹی وی نوں، جیہڑا کہ تہاڈا وی چینل ہن بن چکیا ہے، ساڈی ماں بولی the channel ہے، ایہنوں براہ کرم سبسکرائب وی کر لوو، نال لگا ہویا گھنٹی دا بٹن ضرور دبایا کرو تے صاحبو، لائک تے شیئر وی کریا کرو تے اپنے کمنٹس سانوں ضرور بھجوایا کرو۔ اس طرح ماں بولی دی سیوا دے وچ تہاڈا وی حصہ پیندا رہوے گا۔ تے اللہ پاک تے اوہدے اولیائے کرام تے ماواں دیس پنجاب دیاں ساڈے توں راضی ہوندیاں رہن گیاں۔ تے ہلا وے یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔ او چل میلے نوں چلیے۔ رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ او رونق ہو جاؤ۔